رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون وإذا سألك عبادي عني فإني قریب۔ اے محمد صلی اللہ علیہ وسلم، جس وقت سوال کر دینے عبادی میرے بندے انی میرے متعلق فإنی قریب، پس جواب دے دیجئے فإنی قریب، بے شک میں رب بہت قریب ہوں۔ اجیب دعوت الداعی اذا دعان، ہر پکارن والے دی پکارنوں میں سننا وا۔ پس چاہیے کہ اے میری بات نو من لین، وَلْيُؤْمِنُوا بِي، اور میرے اوپر ایمان لائیں، لَعَلَّهُمْ يَرْشُدُونَ، یہی وہ لوگ نے جو ہدایت یافتہ نے۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں
جس برحمت مقام ذیشان دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور تواڈی پنجابی زبان دے اندر پیش خدمت کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان اللہ مالک العالم دی پر رحمت کتاب دا دوسرا پارا، سورت دا نام سورت البقرہ۔ اللہ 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 والو، رمضان المبارک دے بابرکت مہینے دا یہ تیسرا خطبہ جمعہ اور 20واں آج روزہ۔ دعا کرو اللہ ساڈے تمام دے اے رکھے ہوئے روزے اپنی بارگاہ الہی اندر مقبول و منظور فرمائے، اور باقی دے اے 9 یا 10 جیڑے باقی نے اللہ وہ بھی سانو رکھن دی توفیق نصیب فرمائے۔ قرآن دیو پروانیو، جس طرح قرآن دا اور رمضان دا ایک گہرا تعلق ہے، ایسے طرح ہی رمضان اور دعا دا بھی ایک گہرا تعلق ہے۔ اور ایسے واسطے اس ماہ مقدس ماہ رمضان نو ماہ غفران بھی کیا جاندہ ہے، یعنی بخشش دا مہینہ۔ قرآن دیو پروانیو، آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر انشاءاللہ الرحمن میں دعا دی اہمیت اور فضیلت نو بیان کروں گا۔ لفظ دعا یہ 3 حرف نے، دال، عین اور الف۔ دعا دے جیڑا دعا دا معنی ہے وہ ہے پکارنا۔ پکارنا کنوں ہے؟ اللہ وحدہ لا شریک نو۔ انسان تے کوئی مصیبت آ جاندی ہے، دکھ آ جاندہ ہے، آزمائش آ جاندی ہے، تے اللہ عظیم البرتر نے اعلان فرمایا کہ اے میرے بندے، یہ دکھ بھی میری طرف ہو، آزمائشاں میری طرف ہو، امتحانات میری طرف ہو، تے اینا مصیبتاں اور اینا پریشانیاں نو بھی دور کرنا تے میں رب دی ذات کر دی۔ اور فرمایا کہ جدوں منگنا ہے، جو منگنا ہے
میں رب کولو منگنا. قرآن دے ہو پروانے ہو پتہ یہ لگا کہ جس طرح روزہ ایک بڑی اہم عبادت ہے، روزہ ایک بہت بڑی عبادت ہے، اسی طرح ہی دعا بھی بہت بڑی عبادت ہے. اور دعا خصوصاً اس رمضان المبارک دے جو مسائل اللہ عظیم البرتر نے اس رکوع دے اندر بیان فرمائے نے، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. اور مکمل رکوع دوسرے پارے دے اندر رمضان دے مسائل دے بارے اللہ نے اتارے ہے، لیکن رمضان دے مسائل نو بیان کر دیا ہویا درمیان دے اندر اللہ سبحانہ و تعالی نے دعا دا تذکرہ فرمایا. تو پتہ یہ لگا کہ جس طرح رمضان ایک اہم عبادت ہے، روزہ اہم عبادت ہے، اسی طرح ہی دعا بھی اہم عبادت ہے. آؤ ہم ذرا غور کر لو، اے رب نے سانو کیوں آکھیا، اے کیوں حکم دیتا کہ جدو منگنا میں رب کو لو منگنا. آخر اے حکم دین دی کوئی وجہ ہے. پہلی وجہ تے اے رب نے آکھیا کہ خالق بھی میں ہاں، مالک بھی میں ہاں، رازق بھی میں ہاں، اور مدبر الامور میں ہاں، حاجت روا تے مشکل کشا میں رب دی ذات ہے، تے جدوں منگنا میرے کولو منگنا. نمبر 2، مشرکین مکہ اے اپنے معبوداں دے سامنے، اپنے بتاں دے سامنے جا کے انہاں دے سامنے جھولیاں پھیلاندے، لات، عزا، حبل اور دیگر جیڑے بیت اللہ دے اندر 360 اینا کڑ کے رکھے، اینا دے سامنے جا کے ہاتھ پھیلا لیں دے، جھولیاں پھیلان دے. گویا کہ مشرکین مکہ دعا دے معاملے اندر رب نال شرک کر دے، اور اے اپنے معبوداں نو پکار دے تے اپنے معبوداں کو لو مانگ دے. تو اللہ عظیم البرتر نے مشرکین مکہ دے رات اندر اے آیت اتار دیتی، فرمایا اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیا محبوبہ، اے صحابہ اکرام، اے جڑے تیرے ساتھی نے، اے سوال کر دے نے تیرے کولو. ہن اے سوال کی کر دے کہ اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیا محبوبہ، آج میں مشرکین مکہ اے مکے دے اندر
اے اپنے بتاں دے سامنے اپنے معبوداں دے سامنے اے جھولیاں پھیلا لیندے تے انہاں کولوں منگ دے تے سونیا محبوبہ اے اللہ دے رسول جی اسی اپنے رب کولوں منگنے تے کیویں منگیے اسی اپنے رب کولوں سوال کریے تے کیویں کریے صحابہ نے اے سوال کیتا سونیا اسی اپنے رب کولوں کیویں منگنا ہے سونیا سانو تے اجے کوئی ول نہیں چج نہیں منگن دا سانو تے کوئی طور طریقہ نہیں سونیا سانو بھی دسو اسی رب نو بلائیے تے کیویں بلائیے سونیا اسی رب کے سوال کریے تے کیویں کریے تے اللہ عظیم البرتر نے فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ سوال کر دینے اے تیرے کو لو پوچھ دینے کہ ساڈا رب کتھے وے تے انہوں اسی پکاریے تے کیویں پکاریے آیا ساڈا رب ساڈی پکارنو ساڈی ندانو اسی آستہ پکاریے آیا وہ سن سکتا ہے یا نہیں اسی بلند آواز نال ندا دئیے وہ تاں سنے گا یا اسی کسے ٹبے تے یا پہاڑ تے چڑھ کے رب نو پکاریے تے تاں وہ سنے گا گویا کہ ساڈا رب کنا کو قریب ہے سونیا سانو اے دس دیو کہ اسی جدو پکاریے آستہ پکاریے یا بلند پکاریے تے آواز آئی فرمایا سونیا محبوبہ اعلان کر دیو وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ قرآن دیو پروانیو ذرا غور کر لو اس آیت مبارکہ دے اندر 5 چیزانو بیان کیتا گیا ہے توجہ میری طرف 5 چیزاں پہلے نمبر تے اے دسیا ہے کہ سوال کیویں کرنے نمبر 2 اے دسیا ہے کہ قرب کیے نمبر 3 قبولیت اللہ فرماتے نے میرے بندے تو میرے کولو مانگ تے میں تیری دعا نو قبول کر لواں نمبر 4 طلب قبولیت یعنی منگن والا کی مانگدا ہے کی سوال کردا ہے کی رب کولوئے طلب کردا ہے اپنے سوال اندر ایک کی مطالبہ رکھدا ہے کی طلب کردا ہے نمبر 5 ایمان اے 5 چیزانو اللہ عظیم البردر نے اس آیت اندر بیان کر دیتا ہے فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دعوة الداعي إذا دعان
यरशदून। फरमाया सोनिया महबूबा तेरे कोलो सवाल कर देने, ए बादी मेरे बंदे सवाल कर देने अन्नी मेरे मुताल्लिक, तो जवाब दे दीजिए फाइन्नी करीब, तुहाडा रब ते बहुत ही करीब है। गोया तुसी आस्ता पुकारो ओ तद भी सुनदा, तुसी दिल अंदर पुकार दे ओ तद भी सुनदा, तुसी बुलंद आवाज नाल पुकार दे हो तद भी ओ सुनदा है। वाइज़ा लगा इबादी अन्नी फ़इन्नी करीब, उजीब दावत दाई इज़ा दान। फरमाया तुसी आस्ता पुकारो मैं तुहाडी पुकार नू सुन लैना वा, तुसी बुलंद आवाज नाल पुकारो मैं तुहाडी पुकार नू सुन लैना वा, तुसी दिल अंदर पुकारो मैं तुहाडी पुकार नू सुन लैना वा, तुसी मस्जिद अंदर बैठ के पुकार दे हो मैं तुहाडी पुकार नू सुन लैना वा, तुसी नमाज अंदर मैनू पुकार दे हो मैं तुहाडी पुकार नू सुन लैना वा। फरमाया तुसी घर विच बैठे हो ते मैनू पुकार दे हो मैं तुहाडी पुकार नू सुन लैना वा। ओ जीब दावत दाई इज़ा दान फलियस्तजीबू ली। और फरमाया ए मेरे बंदे दुआ दी कबूलियत वास्ते, दुआ दी कबूलियत दे सिलसिले अंदर रब ने फिर दो हुक्म लागू कर दिते। फरमाया ऐ दो हुक्म मेरे मन लवो, अगर चाहते हो कि तुहाडी दुआ कबूल होवे, अगर चाहते हो कि तुहाडा मुतालबा मन्निया जावे, अगर चाहते हो जो मंगते हो मैं रब अता कर देवा। फरमाया ऐ मेरे दो हुक्मां नू मन लवो। वो दो हुक्म केड़े ने? फरमाया फलियस्तजीबू ली, फरमाया मेरी बात नू मनो। की मतलब है? मेरे आखे लगो, यानी जो मैं हुक्म देना वा ओनू मन लवो, ते जिदे तो मैं रोकना उथों रुक जाओ। जो मैं तुहानू अहकामात दिते ने उन्हां नू मन लवो, जो मेरे अमर ने जो मेरे हुक्म ने फरमाया इन्हां नू मन लवो। फलियस्तजीबू ली। नंबर 2 वलियुमिनु बी, ते मेरे उत्ते ईमान भी लै आओ। ईमान मेरे ते लै आओ। की मतलब है? ये ऐलान करो कि रब तो इलावा कोई इलाह नहीं, रब तो इलावा कोई हाजत रवा ते मुश्किल कुशा नहीं। फरमाया ए ऐलान करो कि रब तो इलावा तुहाडियां पुकारां नू तुहाडियां नदावां नू कोई सुनन वाला नहीं। वलियुमिनु बी लअल्लहुम यरशुदून, ताकि तुसी हदायत याफ्ता बन सको। आओ हम जरा कुरान दे परवाने गौर कर लो। दुआ दी कबूलियत वास्ते
دعا تو چاہنا ہے کہ میری دعا رب قبول کر لے، او دے واسطے رب نے 2 شرطاں لگا دیتی ہیں، میرے آنکھیں لگ جاؤ تے میرے تے ایمان لے آؤ۔ قرآن دیو پروانیو آؤ ذرا غور کر لو، فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قریب، فرمایا میں تواڈے بہت قریب ہاں، بہت قریب ہاں۔ ہن ایک قرب جیڑا آؤ ذرا غور کرو کہ رب کنا کو قریب ہے۔ آیا رب اپنی ذات دے اعتبار نال قریب ہے؟ تو عزیز ساتھیو، اللہ عظیم البرتر ذات دے اعتبار نال قریب نہیں، اے بات ذہن اندر بیٹھاؤ۔ رب علم دے اعتبار نال اور اپنی قدرت دے اعتبار نال قریب ہے، یعنی علم دے اعتبار نال رب سانو ویکھ رہا ہے، اور وہ انسان جتھے بھی ہے علم دے اعتبار نال رب سانو تک رہا ہے، دیکھ رہا ہے، اور ساڈیاں ضروریات نو پوریا کر رہا ہے قدرت دے اعتبار نال۔ اور جیڑی عموماً ایتھے ایک بات کیتی جاندی ہے، اور ذرا سننا، سورۃ القاف دی آیت نمبر 16 اینو عموماً پیش کیتا جاندہ ہے کہ رب کنا کو قریب ہے۔ بعض نے ایتھے لکھیا ہے کہ رب شاہ رگ نالو قریب ہے، اور سورۃ القاف دی آیت نمبر 16 اے پڑھی جاندی، تلاوت کیتی جاندی ہے، آؤ ذرا نوٹ کر لو۔ فرمایا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔ بعض نے لکھیا کہ اے دے تو مراد رب شاہ رگ نالو قریب ہے، اے بات درست نہیں۔ کیوں درست نہیں؟ اس آیت دا تعلق رب نال نہیں جے، اے بات ذہن اندر بیٹھاؤ، اے دا تعلق فرشتیاں نال، اور اے جڑے کندیاں تے کرامن کاتبین نے انہاں دے بارے جیڑی بعض ساڈے علماء نو بعض مفسراں نو غلطی لگی، اور انہیں دے تو مراد اے لکھیا نقل کیتا ہے کہ رب شاہ رگ نالو قریب، تو پتہ ہے لگا کہ اس آیت تو مراد رب نہیں۔ فرمایا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ، اے دے تو مراد اے کرامن کاتبین۔ اجے نہیں سمجھ آئی؟ آؤ ایک اور مقام نوٹ کر لو، اور ایک اور میں دلیل دے دے ماں۔ اور اے سورت دا نام ہے سورت الواقعہ، آیت نمبر 85، ایتھے بھی وہی الفاظ نے۔ فرمایا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ وَلَكِنْ لَا تُبْصِرُونَ۔ اے آیت اے دے تو مراد بھی رب دے فرشتے نے،
किरामन कातिबीन, ना कि रब। बहरहाल रब दी जात इलम दे एतबार नाल करीब है, कुदरत दे एतबार नाल करीब है, लेकिन अपनी जात दे एतबार नाल ओ अरश दे वे, जात दे एतबार नाल ओ करीब नहीं। अल्लाह सानू समझ अता फरमाए। कुरान दे परवाने आओ हम जरा गौर कर लो। दुआ और दुआ इबादत है। जिस तरह हदीस दे अल्फाज ने सुनन अबू दाऊद के अंदर ये हदीस मौजूद है। रावी ने जनाबे नोमान बिन बशीर रजी अल्लाह ताला अन्हु बयान कर देने कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अद्दुआ हुवल इबादा, ए दुआई इबादत है। दुआई इबादत है की मतलब है, यानी मंगना पुकारना ए इबादत है। ते पुकारना किनू है? रब नू पुकारना है। रब तो इलावा किसे अगे चोली नहीं फैलानी, रब तो इलावा किसे अगे दामन नहीं फैलाना, रब तो इलावा किसे अगे हथ नहीं फैलाना। फरमाया अद्दुआओ हुवल इबादा। पता है लगा मुशरक जेड़े सन ओ दुआ दे अंदर शिरक करते सन। अल्लाह अजीमुल बरतर ने सानू हुक्म दे दिता है, फरमाया फलयस्तजीबू ली, दुआ दे बारे फरमाया फलयस्तजीबू ली, ओ मेरे आखे लगना है वालियो मैनू भी ते मेरे उत्ते ईमान ले आना, मेरे उत्ते ईमान ले आना। आ वेखो ना अज अल्लाह मुआफ फरमाए कोई अली हजवेरी दे दरबार ते डिगया है, दामन फैलाया है, झोली फैलाई है। कोई सखी सरवर उन्हें उथे जाके झोली फैलाई है। कोई ए बाबा फरीद पाक पतन उथे जाके उन्हें झोली फैलाई। और कई तो ऐसे बदनसीब ने ओ स्पेशल जुमा पढ़न उथे जाते, और कई आंदे ने रमजान दा महीना है जी ते चलो उथे जाके जुमा पढ़ आइए। हाय अल्लाह मेरी तौबा सुम्मा अल्लाह मेरी तौबा। ते साडे जेड़े इथों दे कोई लाहौर चलिया जाए ना काम कार वास्ते ते जुमे दा टाइम हो चले ते आंदे ने चलो आ दाता दरबार पढ़ने। अल्लाह मेरी तौबा सुम्मा अल्लाह मेरी तौबा। और कुरान दे ओ परवाने हो पता है लगा जिदों मंगना है ते रब कोलो मंगना है। बोलो किदे कोलो मंगना है? गज के बोलो किदे कोलो मंगना है? रब कोलो मंगना है। और रब ऐलान करदा है, रब ते आप निदा देंदा है कोई मेरे कोलो सवाल करन वाला, है कोई मेरे कोलो मंगन वाला, है कोई बीमार मैं उन्होंने शफा देवा, है कोई तंग दस्त ओदी मैं तंग दस्ती दूर करा, है कोई परेशान ओदी परेशानी दूर करा, है कोई बे औलाद ओनू मैं औलाद देवा। और रब ते आप ऐलान कर। और हर रात रब आसमान दुनिया ते आके ऐलान कर, कोई है मेरे कोलो सवाल करना, कोई है मेरे कोलो मंगन वाला। और किसे बड़ी प्यारी गल की थी और वो तर्जमा कर रहे ने कि रब की आंदा सद मारा मैं आप सवाली नू। रब ते आप बुला रहे हैं ना, और सद मारा मैं आप सवाली नू
پر دیواں چولی خالی نو تو کیوں چھڑے آئی میرے درالی نو کہو لا الہ الا اللہ تے کی ندا لا رہے ہے کی آواز لا رہے ہے فرمایا او میرے او بندے ہو میرے ملن نو لگدا کرایا نہیں وہ آپ اعلان کر رہے ہیں او میرے بندے میرے ملن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں چوکی دار بھی کوئی بٹھایا نہیں کہو لا الہ الا اللہ اوے آجا منگ لے جو کچھ جان آئے او بندیاں آجا منگ لے جو کچھ جان آئے تیرا رب ہاں کیوں شرمان آئے او دار غیران تے تو کیوں جان آئے کہو لا الہ الا اللہ تے آواز آندی ہو میرے بندیاں خالی ہاتھ آویں چولی پر دیواں او خالی ہاتھ آویں چولی پر دیواں تینوں مال اولاد تے زر دیواں تیری ہر مشکل کر حل دیواں کہو لا الہ الا اللہ اور وہ اعلان کر رہا ہے میرے بندے وائزا لگا عبادی انی وینی قریب اجیب دعوت دعائے اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون قرآن دے پروانیوں آؤ ذرا غور کر لو اللہ عظیم البردر نے سانو منگن دا بھی ول دسے آئے منگن دا سانو طریقہ دسے آئے منگن دا سانو ٹانگ دسے آئے اور اللہ فرما دینے او منگن والیا میں تیری دعا نو تا قبول کرانگا جے تیرا عقیدہ صحیح ہے عقیدہ صحیح عقیدے تو مراد توحید اور توحید ربوبیت توحید الوہیت توحید اسماء و صفات فرمایا اے میرے بندے دعا کر رہے ہیں تے میں پہلے وینا کہ اے توحید وچ کیویں دا اے دا عقیدہ کیسا ہے اللہ اللہ جے عقیدہ صحیح ہے تے پھر جو منگیں گا رب عطا کر دے وے عقیدہ اور نمبر 2 دعا دی قبولیت واسطے اخلاص دا ہونا ضروری ہے اخلاص اور اخلاص کی نوان دینے سننا ذرا مشرکین مکہ اگے پیچھے تے انہاں کولو مانگ دے نا اپنے معبودہ کولو انہاں دے سامنے چولی پھیلان دے اور انہاں دے سامنے ندا لگان دے تے جدوں سفر تے جانا ہوندا تے کشتی چے بہ جاندے نا تے کشتی دریا دے درمیان اندر جا کے بعض اوقات او کشتی ڈولنا شروع کر دیندی دریا دیاں لہراں جیڑیاں نے
पानी दियां लहरां दे थपेड़े जदों कश्ती नूं वजदे ते फिर मुशरक जेड़े विच सवार हुंदे ते ओ की आंदे फायज़ा राकिबू फिल फुल्क दावुल्लाह मुखलिसीन लहुद्दीन। जदों फस जांदे उदों रब नूं पुकार। ते साडा भी हाल यही है, क्यों भी साडा भी बोलो, साडा भी हाल यही है। जदों असी फसने उदों रब नूं पुकारने, जदों असी फस जाने मुशरक उन्हां दा हाल भी है। जदों मुसीबत च फसदे ते की करदे, कश्ती च सवार होए, कश्ती तुर पई। फायज़ा राकिबू फिल फुल्क दावुल्लाह मुखलिसीन लहुद्दीन। ओनू रब नूं पुकार दे कि अल्लाह इस मुसीबत च तू ही बचाउना। हुण इत्थे ना लात कम आउंदा, ना हुबल कम आउंदा, ना उज़्ज़ा कम आउंदा। और मियाँ हुण इन्हां दा कोई माबूद इन्हां दे आखे लगदा नहीं। ते आंदे ने अल्लाह इत्थों बचाना ते तू ही बचा। फायज़ा राकिबू फिल फुल्क दावुल्लाह मुखलिसीन लहुद्दीन। ते जदों कश्ती किनारे लग जाती ना ते की करदे, फलम्मा नज्जाहुम इलल बर्र इज़ा हुम युशरिकून। कश्ती किनारे लग दी ते हुणे बाहर निकल के फिर रब नाल शिरक करना शुरू कर दे। ते साडा हाल भी है कि जदों किधरे गड्डी च सवार है ना ते कोई ऐसा जंप लग्या या गड्डी चलदी दा टायर पटाका मार गया ते नाल ही रब याद आ जाता, नाल ही रब याद आ जाता है। यही हालत ओ मुशरिकीन मक्का दी सी। कश्ती च सवार हुंदे ते आंदे अल्लाह तू ही बचाना है। की आंदे तू ही बचाना। ते कई साडे आ पाकिस्तानी मुशरक इन्हां दी हालत पता की ये हुण की आंदे ने, या बहावल हक बेड़ा तक इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। ते अजे गुस्ताख वलियां दे भाभी हैं, वलियां कोलों धक्के बेड़ी नूं आप लवाउना ते गुस्ताखी अजे भाभी कर दे। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। ये ते साडे मुशरकां दा हालत है ना। तौबा, ओ मुशरक ते फिर भी कश्ती च बह के रब नूं पुकार लैंदे। फायज़ा राकिबू फिल फुल्क दावुल्लाह मुखलिसीन लहुद्दीन। और जदों कश्ती ते किनारे लगदी फलम्मा नज्जाहुम इलल बर्र इज़ा हुम युशरिकून। बल्कि मैनू एक वाकया याद आ रहा, कोई साल 2 साल पहले की गल है। मैं ना इथों गुजरात जा रहा इसी टाइम च बैठा 49 तो अगे असी क्रॉस किया ना जदों, ते एक मलंग ते ओ मलंग जेड़ा ना उन्हें चोला पाया होया, हाथ च मतैर फड़ी हुई है ते गल च तस्बीहां पाइयां। हुण मैं भी अगे फ्रंट ते बैठा, यकदम वो अगे आ गया ते ड्राइवर उन्हें गड्डी रोकी ते नाल ही ना वो हथ बन के हैं उन्हें शीशा डाउन किया। वो मलंग होरां नूं कोई 4 रुपये दिते ते वो मैं आख्या वो की पिया करना, तू तो गड्डी ते जा रहा ते शिरक पिया करना। मैनू आंदा जी इनू शिरक आंदे ने, ये ते रब दे वली ने, पहुँच
پہنچے ہوئے نے. میں کہا میں جاننا انہوں جنہ کو پہنچیا ہویا. میں جاننا تے رہندا بھی میرے محلے چ. میں جاننا اے جنی کو پہنچی سرکار ہے نا میں جاننا. پر خدا دی قسم اٹھا کے کہنا لوگ اینا ادب پھر کر دے نے, اینا ڈر دے نے, گھبران دے نے کہ کتے ساڈے نال کچھ ہو نہ جائے. ہائے ہائے میرے بھائی میرے برادر, اللہ کو دعا کر اللہ شرک کو بچا کے رکھی, اللہ شرک کو محفوظ رکھی. اجے نہیں سمجھ آئی قرآن دے پروانے پتہ ہی لگا. وہ کشتی جدو کنارے لگ دی باہر نکل دے تے پھر وہ رب نال شرک کر دے. فَلَمَّا نَجَّاهُمْ إِلَى الْبَرِّ إِذَا هُمْ يُشْرِكُونَ. اور پتہ لگا جدو بھی رب کو منگنا ہے ادو اخلاص نال منگنا ہے, مخلص ہو کے منگنا ہے, اخلاص نال منگنا ہے. نمبر 3 جدو بھی منگنا ہے اللہ دے نامہ دا واسطہ دے کے منگنا ہے. اور جیڑا بندہ منگن لگیاں رب دے نام دا واسطہ دے کے منگدا ہے, ایس کتاب دے اتارن والے دی قسم ہے او دی دعا نو اللہ رد فرماؤں دے. او بولو دی دعا نو اللہ رد کر دے نہیں کر دے. میرے ویر میرے برادر, اللہ دے پیارے پیارے جیڑے نام نے ہے تے سارے ہی میرے رب دے پیارے نام نے, پر اینا پیارے نامان دے وچو الحی القیوم اے اللہ نو بڑا ہی پیارا نام ہے. اور اینا دونا نامان دے اندر توحید ہے. بولو کی گج کے بولو کی توحید ہے. پہلے دسے آئے کہ جیڑا بندہ توحید دا اقرار کردہ ہے, توحید دا اقرار کر کے رب کو لو مانگدہ ہے, رب انہوں بھی خالی نہیں لوٹان دے. اور میرے تے توڑے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے, آقا علیہ السلام فرماندے نے, او جیڑا بندہ دعا کرن لگیاں آندہ یا حیو یا قیوم برحمت گم استغیث. اے دعا کر کے آندہ اللہ تینوں تیرے پیارے نامان دا واسدائی. اے اللہ میں مصیبت ویچ گھیرے آ گیا ہیں, پریشانی ویچ گھیرے آ گیا, اللہ دکھ آ گیا نے, ازمیشن آ گیا نے. اے حیون قیوم داتا, اے میرے مالک اللہ تیرے اے پیارے نامان دا تینوں واسطہ ہے. یا حیو یا قیوم برحمتی کا استغیث. آقا علیہ السلام فرماندے نے, او جیڑا بندہ اللہ دے پیارے نامان دا واسطہ دے کے رب دے سامنے دعا کر دے, رب دی دعا نو رد نہیں کر دے. میرے ویر میرے برادر, نمبر 4 اگر تسی چاندے ہو کہ رب ساڈی دعا نو قبول کرے رد نہ کرے, میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے, او میرے دے درود پڑھے. فرمایا میرے دے, بولو میرے دے درود پڑھے. تے درود کیڑا پڑھنا ہے؟ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ, یہ پڑھنا ہے. کیوں بھی یہ پڑھنا ہے؟ اور درود پڑھنے جدے تے آمنہ دے لال دی مورے کی ہے, بولو کی ہے, آمنہ دے لال دی مور. تو او درود کیڑا فرمایا اللہم صلی علی محمد وعلا آل محمد کما
آقا علیہ السلام کو لے نبی دا صحابی ہے آ کے آندا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ مینو او عمل دس دیتا جائے کہ جیڑا میں کران تے میری دعا نو رب رد نہ کرے. آقا فرماندے نے انج کریا کر میرے تے درود پڑھ لیا کر ایک حصہ درود پڑھ لا تے 3 حصے تو جو منگنا ہی مانگ لا. ہائے تے آندا یا رسول اللہ جے میں درود ہور بڑھا دیواں آقا فرماندے نے تیری مرضی جے ہور بڑھا لیں گا تیرا فائدہ. آندا پھر میں انج کرنا سونیا دعا دے 2 حصے کر لینا ایک حصے چ درود ہی پڑھدا رہاں گا دوسرے حصے چ میں مانگ لیا کر. آقا فرماندے نے بھئی تیری مرضی. اگر ہور کر لویں اگلے الفاظ نے حدیث دے فرمایا اگر ہور زیادہ کر لویں تے تیرے واسطے بہتر ہے. اچھا آندا سونیا پھر میں 3 حصے تواڈے تے درود پڑھاں گا ایک حصہ دعا مانگ لاں گا. مثال دے طور تے 20 منٹ دعا کرنی ہے 15 منٹ تواڈے تے دعا درود پڑھدا رہاں گا 5 منٹ میں دعا مانگ لاں. آقا فرماندے نے اگر ہور زیادہ کر لویں تے بہتر تے آندا یا رسول اللہ پھر میں منگنا کہدا تواڈے تے درود ہی پڑھدا رہی. تے آقا فرماندے نے جے تو درود پڑھدا رہے یہ عمل کر لویں تے اللہ عظیم البرتر تینوں بن منگیاں سب کچھ عطا کر دے گا. اس واسطے دعا دی قبولیت اگر چاہتے ہو کہ ساڈی دعا نو رب رد نہ کرے تے پھر درود پڑھیا کر. اور ایک اور عمل اللہ اللہ. نمبر 5 دعا جدو منگنی ہے قبلہ رخ منگنی ہے. قبلہ رخ منگنی. ہن ایتھے ایک سوال پیدا ہوتا ہے کہ جیڑے نماز مولوی صاحب دیوبندی ہے بریلوی ہے انہاں نماز پڑھائی تے نماز پڑھاندے ہی جے قبلے وال منہ ہے تے مولوی صاحب نے ہاتھ چکے امام نے ہاتھ چکے 2-4 کلمات انہیں رٹے جڑے وہ پڑھ کے دوا دا منہ تے ہاتھ پھیر لیا تے آیا اے طریقہ درست نہیں کیونکہ نبی علیہ السلام نے فرمایا اور دعا دی قبولیت دا ایک طریقہ ہے کہ قبلہ رخ منہ کر کے دعا منگو. میرے بھائی میرے برادر ہون جیڑی اے امام صاحب مانگ رہے ہیں نا یعنی منہ اجے قبلے والے ہاتھ چکے نے اے حدیث جو ثابت بولو ثابت گج کے بولو ثابت نہیں میرے پیغمبر کولو ثابت نہیں تے جیڑا کم پیغمبر کولو ثابت نہیں وہ بدعتاں رب قبول کردہ نہیں. اللہ سمجھ عطا فرمائے. اور قبلہ رخ مینوں یاد آیا ہائے حدیث دے راوی نے جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ وہ بیان کر دینے میدان بدر ہے میدان بدر 17 رمضان ہے کنی بولو کنی 17 رمضان ہائے آقا علیہ السلام آئے تے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اینج جدوں دشمن والے نظر ماری تے دشمن دا لشکر 1000 دی تعداد اندر ہے تے آقا علیہ السلام جدوں اپنے سپاہیاں والے ویندے نے اے مکمل تعداد جیڑی ہے اے 317 ہے یا 319 ہے اے تعداد میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. اور حدیث پاک دے الفاظ نے قرآن دے او پروانیوں اے حدیث صحیح مسلم دی ہے راوی نے جناب عمر بن خطاب کہہ لو رضی اللہ تعالی عنہ
وہ بیان کر دینے کہ آقا علیہ السلام نے انج کر کے اپنے ہاتھ پھیلائے قبلے دی طرف، آقا علیہ السلام نے اپنا منہ کیتا ہوا ہے قبلے دی طرف، جگاں دے پیر علیہ السلام نے اپنا رخ کیتا ہے تے دعا کر رہے اللہم انجز لی ما وعدتنی، اللہم انجز لی ما وعدتنی، اللہم آتی ما وعدتنی، اللہم ان تہلک حاضح العصابت من اہل الاسلام لا تعبد فی الارض۔ اے دعا کر رہے بار بار کر رہے بار بار کر رہے اللہم انجز لی ما وعدتنی، اے اللہ جیڑا تو میرے نال وعدہ کیتا ہے اج پوریاں کر دے، اللہم انجز لی ما وعدتنی، اللہم آتی ما وعدتنی، اے اللہ جیڑا تو میرے نال وعدہ کیتا ہے اللہ آج مینوں ضرورت ہے مینوں ادا کر دے، اللہم ان تہلک حاضح العصابت من اہل الاسلام لا تعبد فی الارض، اے اللہ آ میں اپنے مٹھی پر اے اللہ 317 یا 319 دی تعداد ہے اللہ انہوں میں تیرے دربار اندر لے آیا، اللہ انہوں میں لے آکے کھڑیاں کر دیتا ہے، اے اللہ ان تیریاں مرضیاں اگر تو چاہنا ہے کہ اس دنیا دے اتے زمین دے اتے اسلام دا غلبہ ہوئے تے اے اللہ اللہم انجز لی ما وعدتنی، اللہ پھر اپنا جیڑا وعدہ ہے انہوں پوریاں کر دے۔ آقا علیہ السلام بار بار دعا کر رہے بار بار دعا کر رہے نالے زارو کے دار روئی جاندے نے، زارو کے دار آقا روئی جاندے نے اور جیویں جیویں آقا پڑھ دے نے ہاتھ بلند ہوندے جا رہے نے، ہاتھ بلند ہوندے جا رہے نے، حدیث دے الفاظ نے کندیاں دے اوپر جیڑی چادر ہے او زمین تے ڈگ دی ہے، جلدی نال جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اس چادر نو پکڑ لیندے نے تے آقا فرماندے نے اللہم آتی ما وعدتنی، اے اللہ آج وعدہ پورا کر دے، اے اللہ اگر آج تو مدداں نہ کیتیاں تے زمین دے اتے تیری کوئی عبادت کرن والا باقی نہیں رہے گا، اللہ جے آج تو مدداں نہ کیتیاں تے زمین دے اتے لا تعبد فی الارض، اللہ زمین دے اتے کوئی تینوں پکارن والا باقی نہیں رہے گا۔ صحیح مسلم دی روایت دے ادھر اللہ عزیز ادھر میرے پیغمبر نے اے دعا کی دی، ادھر اللہ عظیم البردر نے 1000 فرشتیاں نو بھیج دیتا، 1000 فرشتہ مددانوں پہنچایا ہے۔ میرے ویر میرے برادر بتائے لگا کہ دعا جڑی ہے قبلہ رخ ہو کے منگی جائے اور نمبر 2 ہاتھ اٹھا کے منگی جائے، اور ایک حدیث دے اندر الفاظ نے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں او جدو بندہ ہاتھ پھیلا کے ہاتھ اٹھا کے رب اگے دعا کردا ہے اللہ فرماندے نے مینوں اے میرے فرشتے ہو مینوں شرم آندی ہے، میرا بندہ میرے سامنے ہاتھ پھیلا رہا ہے، ہاتھ پھیلا کے کھلوتا ہے، اے میرے فرشتے ہو میں اینو اگر خالی لوٹاواں تے مینوں شرم آندی ہے۔
جدو منگنا جو منگنا بولو کدے کولو منگنا اور گج کے بولو کدے کولو منگنا رب کولو منگنا اللہ سانو منگن دی توفیق نصیب فرمائے اور قرآن دے پروانے ہو جے نہیں سمجھ آئی اسی طرح دعا دی قبولیت دعا دی قبولیت واسطے ضروری ہے کہ حلال کھادا جائے حرام کو لو بچیا جائے بولو حرام کو لو بولو کسے دا حق نہیں مارنا کسے نال دھوکھا کرنا بولو کسے نال دھوکھا کرنا کسے نال فریب نہیں کرنا دھوکھا نہیں کرنا اور رب دی بنائی چیز وچ ملاوٹ بھی کرنی بولو ملاوٹ بھی کرنی جیڑی رب نے بنائی ہے اودے چ ملاوٹ کرنی پتہ اے لگا اگر چاہندے ہو کہ رب ساڈی دعا نو قبول کرے پھر حلال کھادا جائے حلال حرام تو بچیا جائے یہ نہیں کہ جناب 10 کلو دودھ دیتے 15 کلو ویج پانی لے آگے پاک کے آنا جی 25 کلو ہو گیا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون آجا ساڑھے دو دیاں پوریاں کیوں نہیں پہی دیاں 15 کلو پانی اضافی پایا پھر بھی پوری پئی بولو پئی وہ کدی خراب ہو جاندہ ہے تے کدی انجو بل کے ڈول جاندہ ہے اور میں نو یاد آیا ہائے ایک بڑا پیارا واقعہ ایک دودھی نا انہیں جانا دودھ لے کے تے نال انہیں باندر رکھیا سی کی رکھیا ہے اور یہ واقعہ علامہ دمیری نے حیات الحیوان اندر نقل کیتا ہے باندر رکھیا انہیں جدوں بھی جانا انہیں باندر نو نال رکھنا جاندے رہنا جا کے انہوں دودھ دینا تے ویکھنا جدو بھئی دودھ آج دیہڑی پوری نہیں لگی وہ جو پانی پا لینا انہیں ویچ دینا کافی دیر وہ باندر ویندا رہا بولو باندر بولو باندر ویندا رہا باندر نو شرم آ گئی لیکن انہوں شرم آئی انہوں شرم نہ آئی ہون ادو کوئی موٹر سائیکل تے ہے نہیں سی وہ دریا چونا یعنی انہیں دودھ رکھنا تے دریا دے کشتی جیڑی سی گی وہ دے چھ دودھ رکھنا تے آپ بہنا پار ہونا اگلے جا کے وستی جو دودھ ویچ دینا اور دریا جو پانی پر پر کے وہ دے ویچ پائی جانا ایک دن ہونے کوئی تقریباً کہہ لو کہ مہینہ ہو گیا جدو انہیں پیسے لے نا ساری گرائی کر لئی تے ایک سرخ رنگ دی تھیلی سی او دے وچ انہیں وہ پیسے پائے تے کشتی چون سوار ہو گیا تے وہ باندر جیڑا انہوں بھی نال بٹھایا باندر نے آستا جی او جیڑی تھیلی سی او دی جیب چو کھسکا لئی کڈ لئی انہوں نے کڈ کے نا انہوں نہیں پتا بھی ہو کی رہا ہے باندر نے گنڈ کھولی ایس کتاب دے اتارن والے دی قسم میں اپنے کولو گل نہیں کر رہا انہیں گنڈ کھولی مٹھ پرے تے او پیسے دریا وچ مٹھ پرے تے پیسے دریا وچ مٹھ پرے تے پیسے دریا وچ او جدو او دی اصل رقم جیڑی جنہ کو دودھ دیتا سی او اصل ایک رقم جیڑی رہ گئی نا ان دی اچانک نظر پئی ویکھیا بھی باندر کولے تھیلی ہے پیسیاں والی وہ جلدی نال اندے کولو پھڑی ویکھیا بھئی ایک ہی بنیا انہوں کور دے مار دے بھئی تو ایک ہی کیتا پیسے کتھے ہی تے او نہ ہن بولتے سکدا نہیں سی انہیں پتا کی کیتا ہاتھ نال شرارتی تا ہوندا ہے ہاتھ نال پانی لے کے نا تے او کینی جیڑی سی نا دودھ والی او دے چ پاؤن ڈیا تے پھر او تھیلی پھڑ کے
کہن لگا باقی جیڑا دودھ سی وہ بچ گیا، جیڑا پانی سی وہ پانی وچ رڑ گیا، جیڑا دودھ سی بچ گیا، جیڑا پانی سی وہ پانی وچ، بولو پانی سی پانی وچ رڑ گیا۔ ہائے ہائے، بہرحال اللہ معاف فرمائے۔ آج کوئی نہیں بچیا، خدا دی قسم اٹھا کے کہنا، اوے اپنے گرے بانا اندر جان کے ویکھو۔ اج اسی اپنی اولاد نو پھر آنے جی ساڈی اولاد آنکھیں نہیں لگ دی، او تو رب دے آنکھیں نہیں لگیا تو اولاد تیری آنکھیں لگے گی؟ پھر آنا کہ اولاد نافرمان ہے، نافرمان کیوں نہ ہوئے؟ تو رب دی نافرمانی کرن لگیا شرم کیتی نہیں؟ جدو دودھ چ پانی پاؤندا سے ادو اسے پتر نو آندا سی ہور ملا لا، اج ادھر شادی والےاں نو دینا ہے ہور ملا لا، اج فلانیاں نو دینا ہے ہور ملا لا۔ مجھ جیڑی ہے نا، مجھ جیڑی اصل دودھ دیندی ہے وہ بھی 6-7 مہینیاں بعد وہ تھک جاندی، لیکن دودھ ہی تھکدا کیونکہ انہیں اصل کام کرنا ہی نہیں، ملاوٹ۔ بہرحال اللہ محفوظ فرمائے۔ پھر بہانا ہے مولوی جی یہ زانی صاحب کی کریے، گرمی ہے خراب ہو جائے گا، گرمی ہے خراب ہو جائے گا، برف لاؤنی پیندی۔ او ایمانداری نال دسو جیڑا دودھ گرم کیتا ہوئے وہ گرمی وچ بھی خراب ہوندا؟ یہ ساڈیاں نیتاں خراب نے، ساڈیاں نیتاں چ فطور ہے۔ انج جی اہل حدیث ہیں۔ ہائے، بہرحال ایسے شخص دی دعا قبول ہوندی، بولو دعا قبول ہوندی نہیں۔ اور میں نو یاد آیا ایک نبی دا صحابی ہے، اے دا نام ہے سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک دن آئے آکے آندے نے سونیا محبوبہ مینو او عمل دسو جی دی وجہ نال میری دعا نو رب قبول کر لوے۔ تے آقا علیہ السلام فرماندے نے اے سعد جے تو چاہنے کہ رب تیری دعا نو قبول کرے تے آقا فرماندے نے پھر حرام کھانا کیا کیا؟ حرام حرام نہیں کھانا، حلال کھانا ہے۔ اور جناب سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ ایک وقت آیا مستجاب الدعوات بنے، جیڑی بھی دعا قبول کر دینے، رب دی جیڑی بھی دعا مانگ دینے۔ او میاں سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ جیڑی بھی دعا مانگ دینے، اللہ وہ دی دعا نو قبول کر لیندے نے۔ کسی نے پوچھیا اوے سعد کیڑا عمل کرنا ہے؟ یار تو تے مستجاب الدعوات بن گیا ہے، تیری دعا نو رب رد نہیں کردا۔ تے میرے سعد نے جیڑا جواب دیتا ہے اس کتاب دے اتارن والے دی قسم ہے آپ ذر نہ لکھن دے قابل ہے۔ فرماندے نے میں جدو کھانا کھانا شروع کرنا لقمہ میرے ہاتھ وچ ہوندا ہے تے میں انو منہ وچ بعد وچ پانا، پہلے سوچنے ہو سعد کسے دا حق تے نہیں ماریا، کسے دے حق تے ڈاکہ تے نہیں ماریا۔ میرے ویر میرے برادر جناب سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ کون سعد؟ اینا دے کو غلام عبد الرحمن دا نا ہے، وہ بیان کرتا ہے کہ ایک دفعہ سفر تے اسی جا رہے ہیں تے رات دا ٹائم میں ساڑھے گولے کچھ بھی نہیں تے بھوک بھی بڑی شدت دی ہے، گرمی دے دن نے، پیاس بھی لگی ہے تے انجسی جل دیاں سوچیا بھی او اگے ایک باغ کھجوران دا اوتھے جا کے اسی آرام کر لینے باغ دا مالک ہوئے گا او دے کولو کچھ مول کھجوراں خرید لوانگے۔ فرماندے نے جناب عبد الرحمن غلام سعد دا آندے نے کہ اسی جدو تھے پہنچے تے جیڑا کھجوران دا مالک سی او نظر نہ آیا،
کھجوراں دا مالک نظر نہ آیا، باغ دا مالک نظر نہ آیا، تو جناب سعد رضی اللہ تعالیٰ عنہ اپنے غلام نو مخاطب کر کے آندے نے دیکھ بھوک برداشت کر لویں، پیاس برداشت کر لویں، لیکن حرام دے قریب نہ جاویں۔ کی مطلب ہے؟ مالک دی اجازت تو بغیر تھلے گری ہوئی کھجور بھی اسی اٹھا سکدے نہیں۔ ساری رات گزاری، مالک آیا، صبح دا ٹائم ویکھیا کہ دو مہمان نے، ویکھیا جناب سعد رضی اللہ تعالیٰ عنہ نے اور جناب عبد الرحمن نے آ کے ملے، پوچھیا کون؟ انہوں نے آکھیا جی مسافر۔ تو کہنے لگے اسی تے بڑا انتظار کیتا ہے، بہرحال سانو بھوک لگی ہے، پیاس لگی ہے، تے آپ پیسے لے لا تے سانو کھجوراں دے۔ مول کھجوراں خریدیاں اور خدا دی قسم اٹھا کے کہنا، ایس کتاب دے اتارن والے دی قسم ہے، او سواری جیڑی ہے او دے منہ دے اتوں بھی انہاں نے او جیڑا چھکو چڑھایا ہوندا نا منہ تے، او بھی نہیں اتاریا کتے ساڈی سواری اے مالک دے کانو منہ نہ مار لوے۔ ہائے ہائے، وہ کیسے نبی دے صحابہ، پھر کیوں نہ رب انہاں دیاں دعاواں سنے۔ جناب سعد رضی اللہ تعالیٰ عنہ نے پیسے دیتے، کھجورا خریدیاں، اور پھر جانور واسطے، سواری واسطے انہوں نے پیسے دے کے تے کہا خریدے ہے، پیسے دے کے کہا خریدے ہے۔ عزیز ساتھیو، دعا دی قبولیت اگر چاہتے ہو کہ ساڈیاں دعاواں رب قبول کرے، اور آخری بات، میرے اور تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ دعا دیاں تین حالتاں نے۔ ایک ہوئے پہلے نمبر تے انسان دعا کردہ فوری طور دی دعا قبول ہو گئی، فوری طور تو مراد اسے وقت ہو گئی، مہینے بعد ہو گئی، سال بعد ہو گئی، 2 سال بعد ہو گئی، گویا او دی زندگی وچ قبول ہو گئی۔ دوسری ہو دعا دی کیفیت، آقا علیہ السلام فرماندے نے کہ انہیں دعا کی تھی لیکن اللہ نے اس دعا دے عوض وچ انہوں آن والیاں بیماریاں، مصیبتاں، پریشانیاں کو محفوظ کر لیا۔ دعا وہ بھی قبول ہو گئی تے اے بھی بولو اے بھی قبول۔ اور تیسرے نمبر تے فرمایا وہ دعا کہ اللہ عظیم البردر انہوں آخرت واسطے ذخیرہ بنا لیں گے۔ کل قیامت والے دن جتھے انسان نو ایک ایک نیکی دی لوڑ پوے گی، اتھے پھر کل قیامت والے دن انسان دی وہ دعا کم آ جائے گی۔ اللہ کو دعا ہے اللہ مینو توانو صحیح مانے آتے قرآن اور حدیث تے عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔